قوم سے نکلے. سامعین دیت شام آپ ایک ولی کامل سن. ولی صرف بابا خادم مولوی نہیں سی, ولی کامل سن. آپ گجرات ایک پیر نے انہاں بعد اندر ایک گل عوام تک پہنچائی, کیونکہ زہری حیات اندر بابا جی نے منع فرمایا سی کہ میری حیات وچ اے میرا راز ہے تن پتہ چل گیا ہے لیکن لوگاں نو نہ دسی, لوگاں نو نہ دسی. جناب والا آپ فرماندے نے کہ میرے پیر صاحب میری خواب دے وچ آئے اور آ کے کیا کہ بیٹا اے جڑا خادم رضوی ہے نا, اے دے سجے بازو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھ دے نال ولایت دی مور لائی ہے. سجے بازو تے ولایت دی مور لائی ہے. جناب والا او پیر صاحب فرما دیں گے بابا جی آ گئے لاہور دے اندر, ساڑا بھی اتھے ہی گھر سی. جدوں آپ آئے کہ آپ قسمت دے نال ساڑا گھر ہی آپ دا میزبان بن گیا. اسی میزبانہ دے وچ میں سید زادہ سا, جدو وضو دا وقت آیا تے میں کہا بابا جی نو وضو میں کرانا ہے کیونکہ میں وہ گل ویکھنی سی. جناب والا بابا جی نے کہا کہ تسی سید زادے ہو, تسا میں وضو نہ کراؤ, میں کہ بڑا گناہگار ہاں, تے تسی آل نبی اولاد علی ہو, میں اے گستاخی جڑا تھا نہیں کر سکتا, میں نے گناہگار نہ کرو. جناب والا پیر صاحب نے کیا اور سید زادے نے کیا, بابا جی جو بھی ہو جائے نا آج وضو میں خود ہی کرانا ہے, باقی نو باہر بھیج دیو. جدوں بابا جی نے اس طرح وضو واسطے اپنے بازو کنجے, بابا جی نے اس تک جدوں بازو کیتا اور سید زادہ فرماندا کہ میں اپنے ہاتھ دے نال نپ کے تھوڑے جو تے کیتے تے میں نظر آ گئی واقعی ولایت دی مور لگی ہوئی سی. جناب والا بابا ایویں نہیں کردانا پڑتا سی, اور صرف صغیر جناب والا ایویں نہیں بابا پڑھ جاندا سی. اور حدیثاں عربی دی اندر لجپال کریم آقا دیاں ایک ایک دو دو ترے ترے جناب والے صفحے دیاں حدیثاں ایک ساتھ وچ پڑھ جانا اے عام مولوی دا کم نہیں, ہے ولی کامل دا ہی کم ہے. اور آپ نے یہی سبق دیتا. آؤ اج جاگو. میں جدو جنازہ ویکھیا تے سوچن تے مجبور ہو گیا جے اتنے لوگ زندگی دی وچ بابے دے نال ہونا تے اج دین محمد دی تخت تے ہویا. اسی سنی بعد در بدت دی قدر کر دے ہاں. ساڑا ایتھے علاقے دے وچ بھی کوئی اگر ہووے نا سید زادہ ہووے یا کوئی پیر ہووے جناب والا تے میں بس چھپے ہووے اپنے آپ کو ظاہر نہ کرے, اسی کہتے ہیں میں ویلا بدائی بھائی دا کافی اور کوئی نہیں ہے. جب دنیا تو ٹر جانا تے پھر اسی کہتے ہیں بڑا بندہ سی یار, بڑا اے سی بڑا او سی. آؤ جی اگر کسی بندے دی قدر کرنی جو دی زندگی دے اندر قدر کرو, زندگی دے اندر قدر کرو. آج بھائی بھائی دا دشمن بنیا, بھتیجے چاچے دے دشمن بنے, لیکن جناب والا جدوں بھائی دنیا تو ٹردا ہے تے پیچھے حال تو آئیاں ہے کہ نہیں. ساڑا معاشرہ بگڑ چکا ہے ساڑا معاشرہ. لجپال نے تو فرمایا کہ ہر کلمہ گو دا بھائی ہے, لیکن آج جڑے تیرے سکے بھائی ہیں نا جو نہ دا ہی کوئی نہیں بندا. آج سکے بھائی نو دنیا تے اپنے گل دے نال لا لے, تو دنیا تے گل نہ لائے گا تے پھر تیری آخرت ہی سور جائے گی. آج دنیا تے بھائی نو اپنے ویڑے تو اندر داخل نہیں ہون دینا, اور جدو ٹر جائے تے پھر دادا تے وی دے گا اپنے بھائی دی نادیاں او کڑے کم دیاں. آؤ جناب والے اس بات کہنے نے کہ بھائی بھائیاں دے, بھائی بھائیاں دے او درد بڑھاؤ دے, تے بھائی بھائیاں دیا باوا باپ سرا دے, تاج محمد تے ماوا ٹھنڈی